اجڑی حسین سامنے بستی حسین دی مستی حسین دی کتنی ہے ویکھ ساب ہستی حسین دی رب نو بستی حسین دی
منظور نہیں سی رب پستی حسین دی کتنی ہے ویکھ صابر ہستی حسین دی لے کے ازل تو ابد تک چرچے نے گھومڑے لے کے ازل تو ابد تک چرچے نے گھومڑے شہرت نہ سمجھ ایویں بختی حسین دی شہرت نہ سمجھ ایویں بختی حسین دی کتنی ہے ویکھ صابر ہستی حسین دی من دا ودین گا کیوں مہنگا بڑا مہنگا بڑا پر ذات بھی نہیں ایڈی سستی حسین دی ذات بھی نہیں ایڈی سستی حسین دی اجڑی حسین سامنے بستی حسین دی کتنی ہے ویکھ صابر ہستی حسین دی